سگی حسین نے وار دیتا ظلم ستم دی اگ جو بڑک دی سی خون دے کے شبیر نے ٹھار دیتا تے چپولا عباس دے بازوان دا چپولا عباس دے بازوان دا بیڑا پاک اسلام دا تار دیتا کر کے پت قربان سردار میاں ابراہیم دا قرض اتار دیتا۔ اس امام نے اسلام دی عظمت لئی حق و صداقت دی بلندی واسطے تان من دان دی بازی لگائیے۔ امام عالی مقام امام حسین نواز رسول نے جگر گوشہ بطول نے حضور دے وصال تو بعد 6 ماہ بعد سرکار دی بیٹی پیاری امام حسین دی والدہ سیدہ فاطمہ پاک دا وصال بھی ہو گیا۔ ان شفیق نانا بھی دنیا تو چلا گیا ہے، ماں بھی جدا ہو گئی ہے، ماں باپ جدا ہو جان، ہستیاں جدا ہو جان، انہاں دیاں یاداں رولاندیاں یاداں ستاندیاں تے نانا نبیاں دا سردار ہے تے ماں خاتون جنت ہے۔ اے او نانا ہے کائنات دے نانے ایک ترازو وچ رکھیے، حسین دے نانے دا مقابلہ نہیں ہو سکدا۔ اتنی عظمت ہے، اتنی شان ہے امام نو۔ ہن نانے دی یاد بھی ستاندی ہے، ماں دی یاد بھی ستان دیئے۔ ایک دن خواب دے اندر وقت گزردا گیا، ویلا لنگدا گیا، ایک دن خواب اندر نبی پاک دی زیارت ہوئی۔ سرکار جدوں خواب اندر آئے سرکار دی زیارت ہوئی، امام رو کے عرض کر دینے نانا جی تواڈی یاد بڑا ستان دیئے، تواڈی محبت بڑا رولان دیئے، ماں دی یاد بھی ستان دیئے، تسی جدا ہو گئے ہو، ہن جدوں تواڈی یاد آندی ہے حسین دیاں اکھاں بھار آندیاں، ماں دی محبت بھی ستان دیئے۔ سرکار فرمایا بیٹا حسین میں تینوں ایک بشارت دینا، اللہ کریم تینوں ایک پتر عطا کرے گا، اللہ کریم تینوں ایک بیٹا عطا کرے گا جنہوں اللہ کریم میرا ہم شکل بنائے گا، انج کہہ لو کہ وہ تصویر مصطفیٰ آئے گا۔ حسین جدوں بھی میری یاد آیا کرے گی پتر دی زیارت کر لیا کریں، تینوں نانے دی تصویر نظر آ جایا کرے گی۔ ایک خواب اندر بشارت دے دیتی، رہی گل پتر ماں دی یاد دی، تینوں اللہ اس پتر تو بعد ایک بیٹی بھی عطا فرمائے گا، بیٹی بھی عطا فرمائے گا، وہ تیری ماں دی ہم شکل ہوئے گی۔ جدوں ماں دی یاد آیا کرے گی بیٹی دی زیارت کر لیا کری۔ اہل سنت دا ایک ذمہ دار عالم اس بات نو اپنی کتاب دے اندر درج کر دیں۔ او ویلا آیا حضرت لیلا ام لیلا بھی کیا جاندہ ہے، امام حسین دی زوجہ حضرت عروہ بن مسعود ثقفی رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول دی اولاد دے وچوں عظیم شہزادی امام حسین دے نکاح دے اندر آئی، اللہ کریم نے پتر عطا کیتا۔ جدوں شہزادہ علی اکبر دی ولادت ہوئی ہے فضہ خاتون نے چکیا شہزادہ علی اکبر نو امام حسین دی گود دے اندر لے آ کے پیش کر دیاں، عرض کر دیاں نے مبارک ہوئے اللہ کریم نے پتر عطا کیتا ہے۔ امام حسین نے شہزادہ علی اکبر نو ہتھاں تے اٹھایا ہے، جدوں چہرے ول ویکھیا کہ دے در رخسار امام الانبیاء دے نال مل دے، دی پیشانی حضور دی پیشانی دے نال مل دیے، اس میرے پتر نو خیرات مل گئی ہے۔ بارگاہ مصطفیٰ دے وچوں مسکرا کے پتر نو گھٹ کے سینے نال لایا، نانے دی تصویر جو نظر آئی ہے، نانے دا
عکس جیوں نظر آ گیا ہے۔ عرض کر دینے نانا جی صدقتا، تھوڑی بات پوری ہو گئی، دیتی ہوئی بشارت پوری ہو گئی۔ قریبی امام حسین موجود سن، جدو جس قریبی مولا علی موجود سن، امام حسین دے جدو پتر نو مسکران دیا اور اے جملے کہہ دیا ویکھیا، فرمایا اے بیٹا حسین کیڑی بشارت پوری ہوئی ہے تے کیڑیاں خوشیاں چڑھ گئیاں، کیڑی خاص گل اس بچے دے اندر؟ عرض کر دینے ابو جہل ایک دن خواب اندر حضور دی زیارت ہوئی سی، سرکار فرمایا سی حسین اللہ تینوں پتر عطا کرے گا جڑا تصویر مصطفیٰ آئے گا۔ اے ویکھو نا اللہ نے مینوں پتر عطا کیتا ہے، ہم شکل پیغمبر ہے۔ یہ گفتگو پئی ہوندی ہے تو فضا خاتون عرض کر دیا نا کی رکھنا ہے؟ فرمایا دا میں نا علی اکبر رکھنا ہے، اپنے باپ دے نا تو رکھنا ہے علی اکبر۔ پھر امام زین العابدین پیدا ہوئے، پھر نا رکھیا علی اوس نا، پھر مولا علی دا رکھیا، پھر تیسرا پتر اللہ نے امام حسین نو دیتا، او دا نام پھر اپنے باپ دے نام تو رکھیا علی اصغر۔ تینہ پتران دے نام علی نے۔ یہ نشانیاں کہ ایک وڈا ایک درمیانہ ایک چھوٹا ہے، او اکبر اوس اصغر جڑا لگتا ہے کہ بڑے درمیان والے اے چھوٹے۔ فضا خاتون پوچھ دیے سارے بچیاں دے نام اپنے باپ دے نام تو ہی رکھنے نے حضرت جی، کوئی نام تبدیل کر لو؟ فرمایا اے نام نبی پاک نو بڑا چنگا لگدا سی، میرے باپ دا نام حضور نے رکھیا ہے۔ اللہ کریم مینو 100 پتر بھی عطا کرے تے جڑا نام میرے نانے نو چنگا لگدا ہے نا میرے باپ والا، میں 100 بچیاں دے نام ہی اپنے باپ دے نام تو رکھا گا۔ اس قدر محبت ہے، اس قدر پیار ہے امام حسین نو اپنے باپ دے نام۔ اس لئے اپنی اولاداں دے نام اجداد دیاں، بزرگاں دیاں، اولیاء اللہ، اصحاب، نبیاں دیاں نامہ رکھو۔ آج بندے کہندے نواں نام دسو جی، کوئی نواں لب کے رکھ دین بندے نام۔ بزرگان دین دیاں نامہ تو اپنی اولاداں دے نام رکھو۔ یہی اولیاء عظام دی سنت ہے، اللہ دے نیک بندیاں دی، اللہ کریم دے محبوب بندیاں دی یہی سنت ہے۔ اے درشداد علی اکبر دی ولادت ہے، خاص و عام جڑا بھی مبارک دین واسطے آندا ہے۔ امام حسین اس نو خالی نہیں موڑ دے، تحفے دے کے طائف دے کے بھیج دین، نذرانے دے کے بھیج دین، جڑا بھی آندا ہے جس طرح دی بھی ہستی مبارک دین آندین اسی طرح دا تحفہ دیتا جاندا ہے۔ سیدہ زینب عکس بطول ثانی زہرا امام دی عمر چھوٹی بہن ہے، لیکن امام بڑی شفقت فرمایا کر دے سی، اے آ گئیاں مبارک باد دین واسطے، آ کے عرض کر دیاں نے ویرا تھوڑی سخاوت دا شورا پورے مدینے دے اندر ہے کہ جیڑا بھی اکبر دی مبارک دین جاندا ہے حسین خالی نہیں موڑ دے۔ میں بھی آئی ہاں آج میں بھی خالی نہیں جانا، کچھ نہ کچھ لے کے جانا ہے، مینوں بھی دیو۔ فرمایا زینب منگ کی منگنا چاہنی ہے، کر سوال۔ عرض کر دیاں نے مال نہیں منگ دی، مکان نہیں منگ دی، جائیداد نہیں منگ دی، ایک کوئی چیز منگنی اے اکبری مینوں دے دیو، اکبری مینوں دے دیو۔ امام نے اے نہیں کیا، ٹھہر جا مشورہ کر لین دے، ایک رات دا ٹائم دے دے، ایک دن دا ٹائم دے دے، نانا مہلت نہیں منگی۔ فوری امام حسین اٹھے، پتر نو چکیا، سینے نہ لایا تے لیا کے ہمشیرہ دی گود دے اندر رکھ دیتا۔ فرمایا لینی زینب اکبر تینوں دے دیتا ہے، ایک گل یاد رکھی جدوں لانے دے دین تے اوکھا ویلا ہے اکبر نو بھی اجازت دے دیں تاکہ دین مصطفیٰ تو جان دا نظرانہ دے دوے۔ اے ہے حضرت جی انہاں دیاں قربانیاں، اہل بیت اطہار دیاں، انج رسول اللہ دے خاندان نے تن من دن رسول اللہ دے دین تو قربان کیتا ہے۔ اس قدر انہاں دیاں قربانیاں، اے عظمتاں نے ناستیاں دیاں، اسلام دی بقا واسطے عظمت اسلام لئی تن من دن قربان کیتا ہے۔ اس لیے اسی کہنے اے زمین کربلا تیریاں نصیباں نو سلام،
اسی تا استاد نو سلام پیش کر دیا جتھے لاندیاں قربانیاں اس دیاں تعظمت والیاں پڑھ لو ذرا مل کے اے زمین کربلا تیریاں نصیبانو سلام تیرے اتے ستے ہوئے سبنا شہیدانو سلام کرو نا سلام پیش پڑھ لو ذرا نال مل کے اے زمین کربلا تیرے سارے پڑھو جوان ذرا اچھی آواز نال پڑھو سوچی نہ پو ذرا پڑھو مل کے آئے زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے اتے ستے گوئے سبنا نو سلام پڑھ لو ذرا ذوق نال مولا رفاق سلطانی صاحب ایڈی دوروں آئے ان کی سوچن گے بھی ایڈے ٹھلے بندے ذرا ذوق نال پڑھو اے زمین کربلا تیرے بانو سلام تیرے اتے ستے ہوئے سبنا مصطفیٰ دے لاڈلے اے درد پیارے نو سلام سیدہ خاتون جنت دے دلارے نو سلام سیدہ خاتون جنت دے ادھر بالآخر وہ وقت آ گیا ہے وہ ٹائم آ گیا ہے امام عالی مقام امام حسین رضی اللہ تعالی میدان کربلا اندر نے کام کرو امام حسین میدان کربلا دے اندر نے 7 محرم الحرام نو اہل بیت رسول تے پانی بند کر دیتا گیا ہے کنہ تے پانی بند ہویا ہے جنہاں نو میرا نبی سینے نہ لا کے حضور عظمتاں بیان کرن فرمان اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما فرمایا مولا میں انہاں نال پیار کردا تو بھی انہاں نال پیار کر تے جڑے جڑے انہاں نال پیار کر دین مولا انہاں نال بھی پیار کر انہاں تے پانی بند ہو گئی ہے ذرا تصورات دی دنیا جا کے دیکھ اپنے تے بیگانے عالم کتاباں دے اندر لکھ دین اہل بیت تے پانی بند کر دیتا گیا آج کچھ نویں محقق آ گئے جڑے انہاں چیزاں دا انکار کر دین کر لو انکار تواڈے انکار کرن نال کوئی ذکر حسین رک نہیں جائے گا امام دا تذکرہ کم نہیں ہو جائے گا کتاب دا نام شہادت حسین لکھن والے دیوبند دے تگڑے عالم نے وہ بھی لکھ دین 7 محرم نو رسول اللہ دی آل تے پانی بند ہو گیا ہے ابن کثیر البدایہ لکھی ہے کہ 7 نو پانی بند ہو گیا ہے حضور دی آل تے کربلا پانی بند ہو گیا ہے گالتا ابن کثیر لکھی 7 دی بات شہادت حسین دے اندر دیو بندیاں دیاں تگڑیاں عالماں نے لکھی اہل بیت تے پانی بند ہو گیا ہے کنہ تے پانی بند ہو گیا ہے ذرا سوچ تھا صحیح جنہاں نو پیاس لگے سرکار زبان منہ دے اندر دے دے انہاں تے پانی بند ہوئے جنہاں نال نبی پاک گھٹ گھٹ جپیاں پان سینے نال لان انہاں تے پانی بند کر دیتا ہے ظالمان نے جنہاں دے متعلق فرمایا کلا سالکم علیہ اجرن الا المودہ فی القربہ اجر رسالت مال نہیں منگدا الا المودہ فی القربہ میرے قریبیاں نال پیار کریو انہاں تے پانی بند کر دیتا گیا ہے کنہاں تے پانی بند ہویا ہے جنہاں دی محبت فرض ہے لازم ہے ایمان دا حصہ ہے جنہاں دے پیار تو بغیر لیا کوئی
دنیا دا بڑا عالم جڑا لکھ کے بات دین لی تیار نہیں، بغض حسین لے کے بندہ نماز پڑھے، کوئی عالم نہیں لکھ کے دے سکتا دی نماز قبول ہو جائے گی۔ بغض حسین لے کے حج کرے، اللہ حج بھی قبول نہیں کرے گا۔ دتیاں زکاتاں رکھے روزے، اللہ دی ذات قبول نہیں کرے گی، کیونکہ حسین دی محبت فرض ہے، لازم ہے، معافی نفلاں دی ہوندی ہے، مستحبات دی ہوندی ہے۔ ایتا نواسہ رسول ہے، ایتا جگر گوشہ بطول ہے، اے راکب دوش مصطفیٰ ہے، اے ابن حیدر کرار ہے، اے اوے جدے متعلق حضور نے فرمایا ہے میرے ماں باپ حسن تے حسین تو قربان ہو جان، اے او حسین ہے جنہوں کشتی دے دا جبریل آ کے دس دائے، اے او حسین ہے جنہوں نبی پاک زلفاں پکڑا دیا کر دے دن، کتنی شان ہے، کتنا مقام ہے، پر پانی بند کر دیتا، ظالمہ خون رسول دا حیا نہیں کیتا، اہل بیت دا تقدس بھول گئے، احترام بھول گئے، مقام بھول گئے، پانی بند کر دیتا ہے، رسول اللہ دی آل اولاد دی اوپر پانی بند کر دیتا گیا ہے۔ 7 گزر گئی، 8 دا دن بھی گزر گیا، آج 8 محرم الحرام ہے، یہ دن بھی گزر گیا، یہ بیعت دا اصرار کر دین، گورنری دی لالچ دین دین، امام ہر لالچ ٹھکرا رہن، ہر آفر ٹھکرا رہن، انہاں نوں نہیں پتا دارین کا سلطان حسین ابن علی ہے، دارین کا سلطان، یہ تواڈیاں گورنریاں تواڈے تخت و تاج حسین دی عظمت دے سامنے کیا اہمیت رکھ دین، دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے، مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، پر کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے۔ ایک کون حسین نازل جنان دے گھر قرآن ہویا، نازل جنان دے گھر قرآن ہویا، تے جبریل آوے دربان بن کے، باپ جنہ دا ہر میدان اندر لڑدا رہیا سی کل ایمان بن کے، ماں جنہ دی جنت خاتون ہوئے نانا عرش تے جائے مہمان بن کے، باغ دین دا ہون ویران لگیا، کربلا آگے نگہبان بن کے، 9 دا دن بھی گزر گیا، رات 10ویں آ گئی ہے، امام جان گے 61 ہجری ہے، 10 محرم دی رات ہے، جمعے دی رات ہے، امام جان گے زندگی دی آخری رات ہے، امام نے ساتھیاں نو خیمے دے اندر بلا کے آخری خطبہ بھی دیتا ہے، ساتھیاں نو کیا جڑا جانا چاندہ چلا جائے، چراغ گل کیتے گے، صبر و رضا دا پہ کرے، تسلیم و رضا دا پہ کرے، 22,000 دے امیر دیاں ٹنگاں کم دیاں، پر 72 دا امیر صبر و رضا دا پہ کر، چراغ بند کروا کے کہندا جان والے چلے جاؤ، جان والے چلے جاؤ، وجہ کیے قرآن دسدا انہاں دی عظمت، فرمایا فمن اتقى واصلح فلا خوف علیہم ولا هم يحزنون، جدو بندہ متقی ہوندا ہے تے چنگے کام بھی کردا ہے، فلا خوف علیہم ولا هم يحزنون، خوف بھی نہیں ہوندا، غم بھی نہیں ہوندا، 22,000 سپاہی نے ایک خوف ہے جنگ ہو جائے گی، شہزادے شہید ہو جان گے، بعد وچ غم ہوندا ہے، سپاہی آگے خوف بھی کوئی نہیں، پانی بند کر دیتا ہے، غم بھی کوئی نہیں، امام ہر قربانی لی تیار ہے، اپنے آپ نو تیار کیتا ہے، ایڈی دلیری کتھوں آئی، اتنی شجاعت کتھوں آئی، میری سرکار نے ایک دن دوواں نواسیاں نو سینے نہ لایا، فرمایا بیٹی فاطمہ حسن میں اپنی سرداری دے دیتی ہے، ماما نو چھوٹیاں دا بڑا خیال ہوندا ہے، عرض کر دیاں نے ابو جان میرا حسین چھوٹا ہے، حسین نو کی دیتا ہے، فرمایا اپنی شجاعت دے دیتی ہے، اپنی دلیری دے دیتی ہے، اے شجاعت رسول دا وارث ہے، اے میرے رسول دی دلیری دا وارث ہے، جس نبی نو پتھر مارے گے توحید دے پیغام اندر ذرہ برابر بھی فرق نہیں آیا، پاک وجود تے حجریاں رکھیاں گئیاں، رام اندر کنڈے بچھائے گئے، جادوگر کیا گیا، قتل دے منصوبے بنائے گئے، پر اللہ دے دین دا ہوکا سرے میدان دیتا ہے، برسرے میدان دیتا ہے، کعبے دیاں فضا
کرامہ دیتا ہے، بدر دے میدان دیتا ہے، احد دے میدان دیتا ہے، ذرہ برابر تبلیغ کمی نہیں آئی۔ آج حسین دی استقامت کیوں نہ ہوئے؟ انہوں فیض اسے شجاعت تو ملی ہے، بالآخر جدوں چراغ جلائے ایک بھی ساتھی اپنی جگہ تو نہیں لیا، انہاں ساتھیاں نے دسیا ہے کہ وفا کس چیز دا نام ہے؟ حبیب ابن مذاکر صحابی رسول نے، بعض بندے کہندے صحابہ نال نہیں گے، نال سن صحابہ بھی میدان کربلا اندر، حبیب ابن مذاکر صحابی رسول نے ہاتھ بن کے عرض کر دینے امام یہ تا ایک واری چراغ بند کیتا ہے، 1000 واری بھی کرو گے اسی جان لے نہیں، میں تا کھانل بارگاہ رسول دے اندر تو انو مہر نبوت تے بیٹھیاں دیکھی ہے، حضور نو سجدے لمے کر دیاں دیکھی ہے، اگر آج چلے گے حضور دی بارگاہ کی جواب دیاں گے؟ امام دیاں ساتھیاں نے دسی ہے کہ گلہ نال تے ہر کوئی لائی پھردا، گلہ نال تے ہر کوئی لائی پھردا، اوے لاگ کے توڑ نبانیاں یوکھیاں نے، اسگر ہتان دے وچ کو ہاں دینا، نالے باغی کٹوانیاں یوکھیاں نے، دائم اکبر جوان دی لاش تے ہنجو نام وگانیاں اوکھیاں۔ امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ لو ساتھیاں نو فرمایا ساتھیو اپنے خیمیاں دے اندر چلے جاؤ، آج دی رات عبادت دی رات ہے۔ ساتھی خیمے چلے گئے، امام نے اپنی ہمشیرہ دے خیمے در کیتا ہے، عکس بطول ثانی زہرا سیدہ زینب دے پاک خیمے در کیتا ہے، تھوڑی دیر لئی کہ بہن دی گودی سر رکھ کے امام قرآن دی تلاوت کرنی شروع کر دی تھی، سیدہ روندیاں پئیاں، فرمایا کی گل لے زینب کیوں پئی روندی ہے؟ عرض کر دیاں لے ویرا تیری تلاوت سن کے رون لگ گئیاں، فرمایا یہ تلاوت تاں کچھ بھی نہیں جڑی کل کربلا دے میدان اچ کرانگا، ایسی تلاوت کاری ممبران تے کرنگے مسلیاں تے تا کر دے رہنگے، پر ایسی تلاوت آج تک کسی کاری نے نہیں کیتی ہوئے گی، دڑ کربلا اج پہ آئے گا سر نیزے دی نوک تے اللہ دے قرآن دی تلاوت کردہ آئے گا۔ نبی پاک صاحب لالاک دے نواسا رات عبادت دے اندر گزاری، بالآخر وقت آیا تہجد نوافل ادا کیتے، شہزادہ علی اکبر نے ریت دے ٹبے تے کھلو کے آواز حق بلند کیتا ہے، آزان دیتی ہے، امام برحق نے جماعت کروائیے، 10 دا دن آگیا ہے، امتحان دا دینے، اہل بیت دے امتحان دا دینے، پھر یزیدیاں والوں لالچ دیتا گیا، امام نے لالچ ٹھکرا دیتا ہے، انہوں نے امام نو للکار گئے، امام نے جانا چاہیا، ساتھیاں نے روکیا، ایک کر کے امام دے ساتھی شہادت دا جام پیندے پین، وہاں بن قلبی قربان ہو گئے، اور بن یزید قربان ہو گئے، ساتھی قربان ہو گئے، باری اہل بیت رسول دی آگئی ہے، ابو بکر بن علی پتر مولا علی دائے، نام صدیق پاک دی نسبت نل مولا علی نے ابو بکر رکھی ہے، یہ بھی قربان ہو گئے، عمر بن علی اے حضرت غازی عباس علمدار دا ماں والوں بھی سکا بیرائے، یہ بھی قربان ہو گئے، اب عثمان بن علی یہ بھی شہادت دا جام پی گئے، غازی عباس علمدار دا بھائی عبداللہ بن علی یہ بھی ماں والوں سکائے، یہ بھی قربان ہو گئے، جعفر بن علی یہ بھی ماں والوں سکا بیرائے، حضرت عباس علمدار دا یہ بھی کربلا اندر نے یہ بھی شہید ہو گئے، عباس علمدار اسلام دی عظمت تو بازو قلم کروا گئے، امام نے 6 بھیرامان دے لاشے چکے تے آسمان المو کر کے پڑھے، انا للہ و انا الیہ راجعون، 3 دن دے ترے آئے سید ہویاں خشک زباناں سب دیاں، 3 دن دے ترے آئے سید
سید ہویاں خشک زباناں سب دیاں پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوالا بیت یزید قبول نہ کیتی بیت یزید قبول نہ کیتی تک آل نبی دیاں شانہ آزم صبر حسین دا ڈٹھائے وچ کربل دے میدانوں کس قدر دلیری ہے امام حسین دی بیرامان دے لاشے چکے او ویلا بھی آیا امام دے خیمے دے اندر سیدہ زینب آ گئیاں پردے دار بی بی آ گئی آگے عرض کر دیے ویرا دل کردہ نانے دے دیل دا صدقہ دیا زینب کی صدقہ دینا چاہیے اونو محمد قربان کر دیا پتر قربان کر دیا فرمایا عمرہ چھوٹیاں چھوٹیاں کیویں اجازت دے دیا اپنی بیٹیاں نو فرما دیا جاؤ ماموں دیاں قدمہ گر جاؤ جب تک اجازت نہیں مل دی اتنی دیر تک نہیں اٹھنا بچے امام دیاں قدمہ دے اندر گر گئے اے سیر کرن دی اجازت نہیں دوسرے ملک جان دی اجازت نہیں اے میدان کربلا ول جان دی اجازت ہے ادھروں اجازت بڑی اسرار تو بعد مل دی ہے خیمیاں دے اندر لے کے آ گئیاں اپنے خیمے دے اندر لے کے آ گئیاں اے کتنی دلیر مائے اللہ دی کائنات اندر اتنی دلیر بی بھی نہیں مل دی جڑی بچیاں نو جان دیئے کہ چلے اس پاسے جتے تیران دی برسات ہو جائے گی تلواراں تے نیزیاں دیاں نیاں در رخ ہو جائے گا دستاراں بنیاں سرمیں پہنائے دستیار کیتا ہے فرمایا بیٹا ایک گل یاد رکھنا اے میدان کربلا آئے اے مدینے دی زمین نہیں جس وقت میدان کربلا جاؤ گے ایتھے استقبال پھلا نل نہیں ہوئے گا ایتھے یزیدی ظالم نے تیران دی برسات کر دیں گے اے بیٹا سینہ تان کے لڑ لائے کانٹ دے کے نہیں نسڑا کوئی ظالم نہ کہہ دے آؤ دیکھو علی دی بیٹی دے بیٹے میدان چھوڑ کے نس دے پہ بیٹا اگر کوئی پوچھے تو آڈا تعارف کیے اے نہیں کہنا آن بن عبداللہ محمد بن عبداللہ بن جعفر اے نہیں کہنا تسی کہنا سی حسین دے غلامہ اے تا تواڈے ماموں دی مہربانی ہے اپنی غلامی دے اندر لے لیا ہے اے ایسی بہن ہے اتنی تابعدار ہے اتنی وفادار ہے اس قدر محبت ہے آخری وار سینے دے نال لایا امام نے دوواں بچیاں دے سپرد امام دے سپرد کیتا اور امام نے انہاں دونوں نو کربلا وال بھیجیا سیدہ زینب چیخو پکار نہیں کیتی کتنی دلیر بی بی ہے کیوں نہ دلیر ہوئے اے چادر تطہیر دی وارث ہے کیوں نہ دلیر ہوئے اے دیاں رگاں چھیدرے کرار دا خون ہے گھل کے مقتل دیوال دو میں لختے جگر گھل کے مقتل دیوال دو میں لختے جگر کہ یا زینب نے مولا ہے تیرا شکر میری محنت دا ملیا ہے مینو اجے میری اولاد ویرن دے کم آ گئی ادھر گین میدان اندر یزیدیاں ظالماں معصوم بچیاں دا بھی خیال نہ کیتا انہاں دی معصوم لاشاں بھی تڑپا دیتیاں امام نے دو بھانجیاں دے لاشے بھی اٹھائے انا للہ و انا الیہ راجعون پڑے آئے او وقت آیا ہم شکل پیغمبر شبیہ مصطفیٰ شہزادہ علی اکبر امام دی بارگاہ ہاتھ بن کے کڑن عرض کر دینے ابو جان اجازت دا طلبگاراں پتر کتھے جان دی اجازت منگنا ہے کربلا ول جان دی اجازت منگنا فرمایا پتر تو میرے نانے دی تصویر ہے جدو میں تینوں دیکھنا نانا جان یاد آ جان دل نانے دی تصویر نظر آ جان دیئے کیویں اجازت دے دیا ابو جان او نانا جان دی سنت ہے میدان جنگ جانا حضور بھی تا احد زخمی ہوئے جان تو انو نانا جان دا واسطہ ہے مینو اجازت دے دیو فرمایا جا پھپھی کو لو اجازت لے لے میرے نالوں زیادہ
علیحدہ تیرے نال پپی نے پیار کیتا ہے، میں تینوں بچپن تو پپی دے سپرد کیتا ہے، اجازت لے لے۔ سیدہ زینب دے پاک خیمے دے اندر آئے، بڑی دیر اصرار کر دے رہے، بڑی مشکل دے نال اجازت مل دی ہے۔ اور شہزادہ علی اکبر نے سارے خیمیاں دے اندر آخری سلام کر دے پین بیمار زین العابدین چھوٹا بھرائے انہوں بھی سلام کرن لی۔ زین العابدین دے خیمے دے اندر داخل ہوئے، زین العابدین دی نگاہ اٹھی تے منظر دیکھیا، ذوالفقار حیدری سجی ہوئی ہے، کمان جعفر تیار دیے، نیزہ حضرت امیر حمزہ دا جدوں ہاتھ چ دیکھیا، زین العابدین دیاں کھاں بھارائیاں کہ سج دھج کے آ گئے، دستار نانا جان علی سر دے اتے ہے، لگدا چلے کربلا ول اٹھنا چاہیا، شدت دا بخار ہے، تھوڑی جی تاخیر ہوئی تے شہزادہ علی اکبر کہندے نے بھائی جان لیٹے رو، ایتھے ہی مل لینا۔ ان دوویں بھیرا ریت کربلا تے جپی پا لئیے، ایک دوجے دے سینے دے نال مل گئے، اکھاں چانسو یاری نے الوداعی سلام پہ کر دے، کہندے لے او یار حوالے رب دے، لے او یار حوالے رب دے، لے مل لے جاندی واری، رب ملایا پھر ملان گے تے خور امید نہ کائی۔ آخری سلام کر لیا، ان سیدہ سکینہ ہمشیرہ نو سینے نہ لایا، کہندیاں جدوں بیرا لمبے سفر تے جان دل، کچھ نہ کچھ بہنہ نو دے کے جان دل، ویر میں نو بھی کچھ دے جاؤ، کتاب اندر دکھانا میری ذمہ داری ہے۔ وڈے وڈے عالمہ لکھی ہے، شہزادہ علی اکبر نے سیدہ دی پاک چادر نو ایک سیڑ تو پکڑیا، اپنے آنسو صاف کر کے فرمایا لے سکینہ، انج دا توفہ بھی کوئی بھیرا آج تک بہن نو نہیں دے سکی آئے گا۔ سار تے ہاتھ رکھیا، صبر دی تلقین کی تھی، معصوم علی اصغر نو جھولے جو اٹھایا، سینے دے نال لایا، متھا چم کے آخری سلام کیتا ہے، سواری تے امام نے سوار کروایا ہے، دشمن دے سامنے آئے، فرمایا علی اکبر ہے میرا نام، ہے دادا مرتضی میرا، او ظالموں کی دے خون دے پیاسے بن کے کھڑے ہو، علی اکبر ہے میرا نام، ہے دادا مرتضی میرا، شبیہ مصطفیٰ مجھ کو کہتے ہیں سب جگہ والے، سخی لجپال کا بیٹا ہوں، ہے نانا مصطفیٰ میرا، شبیہ مصطفیٰ مجھ کو کہتے ہیں سب جگہ والے، زمین والے، فلک والے، آسمان والے، مقام والے، لا مقام والے۔ ظالمان تے شہزادہ علی اکبر دی تقریر دا ذرہ برابر اثر نہ آیا، تارک بن شیش مقابلے دے اندر آیا، آکے وار کردہ، امام نے روکیا، ایسی تلوار اس تے برسائی، او دی تلوار بھی ٹوٹ گئی، امام دی تلوار نو روک نہ سکی، خود دے وجود دے بھی ٹکڑے ہو گئے، اس دی سواری دے وجود نو بھی امام علی اکبر دی تلوار چیر کے رکھ گئی۔ کربلا دے میدان اندر یزیدیاں دے پیران تھلو زمین نکل گئی، جدوں شہزادہ علی اکبر دی تلوار برس دی دیکھی، کیونکہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا گئے۔ میدان کربلا اندر جویں خزاں دے موسم وچ پتے درختاں تو جھڑ دے، یزیدیاں دیاں گردناں ہوا دے اندر اڑدیاں نظر آندیاں، کتیاں دی طرح یزیدیاں دیاں دوڑاں پیاں لگدیاں۔ امام علی اکبر دے سامنے بڑی دیر تک لڑدے رہے، بڑی جرت نہ لڑدے رہے، زبان خشک ہو گئی ہے۔ امام علی اکبر خیمے دا روکیتا ہے، ابو جان دی بارگاہ جا کے عرض کر دیں، ابو جان زبان خشک ہو گئی ہے، اگر آج چند قطرے پانی دے مل جان میں یزیدیاں نو ذوالفقار حیدری دا مزہ چکھا جاواں۔ امام نے فرمایا پتر
پتر اج امتحان دا دینے پانی تا نہیں موجود آ حسین دی زبانی چوس لے شہزادہ علی اکبر نے جدو ابو جان دی زبان چوسیا اے او زبان جڑی زبان رسول نال ملی ہے اے او زبان جنوں لعاب رسول دا فیض ملی ہے اے او زبان جنوں خون بطول دا فیض ملی ہے خون مرتضی دا فیض ملی ہے جدوں زبان چوسی حوض کوثر دے مزے آگے طاقت ہوندیاں زور نہ لایا دیکھو کتنے صبر و رضا دے پے کرنے میاں صاحب کہندے نے طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے دین دنی دے سائی بالآخر واپس شہزادہ علی اکبر آئے روایتاں دس دیاں بالآخر ظالمہ یک بار کی حملہ کر دیتا جدوں یک بار کی حملہ ہو جائے بڑے بڑے جواناں دے پتے پانی بن جاندے تے تیران دی برسات دے دوران حسین بن نمیر لائن نے دھوکے دے نال امام دے سینہ پاک دے اندر نیزہ ماریا شہزادہ علی اکبر دے سینہ پاک اندر گہرا زخم آیا نہ ڈالو کے زمین تے گردل خیمیاں والموں کر کے کہندل ادرکنی یا ابتا ابو حسین خبر لینا امام خیمے دیچ کلنا چواز پئی 56 سال 5 مہینے 5 دن امام دی عمر ہے داڑی چٹا وال کوئی نہیں سر چٹا وال کوئی نہیں جنہوں پتر دی آواز کن دے اندر پئیے پیرنچ نلیم بھی نہیں پہنے جوان دی آواز کن نہیں پئیے امام ننگے پیری خیمے چوں بار آئے شہزادہ علی اکبر دے لاشے دے قریب آئے پتر دا لاشا چکیا سینے دے نال لایا لاش اکبر دی ویک حسین کے گل یار دی گڑوں نہیں لائی دیئے دائم سونے محمد دے نام تو سونی چیزی وار نہیں چاہی دیئے سیکھاں اتے مکھن پکانا ایتا یوکھا ڈاڈا کمے پر بچڑے دے کے یار منونا بچڑے دے کے یار منونا ایتا سخی حسین دا کمے لوگ زمین خرید کریں دے لکھاں زر بر کے پر حسین نے امت خریدی سر نیزے دی نوک تے چڑھ کے جوان دا لاشا اٹھایا امام خیمیاں وال بڑی جرت اور جوان مردی نل انا للہی و انا الیہ راجعون پڑھ دے خیمیاں وال پاک لاشا لے کے آئے معاشرے دے اندر کدی جوان دی میت گھر آ جائے تے بہنان دی جو کفیت ہوندی ہے او بیان تو باہر ہے پوچھو نہ کلوں جنہ منظر اپنی کھانل دیکھی ہے کدی جوان بھائی دی میت آ جائے عزیز دی قبر آج میت گھر دے ویڑے دے اندر آ جائے جو کفیت ہے مولا رفاق صاحب تھوڑے نلتا بیتیاں سمجھ دے ہو جوان دی میت اکبر دی میت جدوں خیمے دے اندر آئی سیدہ سکینہ پاکاں صوبہ آ رہیاں سیدہ زینب قریب آ گئیاں آکے کہہ دیاں لے وے وفادار پتیجے آ ذرا بولتے سہی جنہوں پتر بڑھا کے پالے آئے بچپن تو جی دے لاڈ لڑائے جڑا ہم شکل پیغمبر بھی ہے شبیہ مصطفیٰ بھی ہے کہہ دیاں وفادار پتیجے آ ذرا بولتے سہی میں چملاں زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے تے بھولنی نہیں تصویر تیری ہمشیرہ سیدہ زینب بھی قریب آنسو پہیاں باندیاں جدوں لاش اکبر دی خیمے آئی سکینہ نے رو رو کے عرض
سنائی پچھے اٹو مینوں بھی ویکھن تا دیو کیویں شیر لا میرا ویر آ گیا ہے قبر کو دی سید لے اتھرو بغا کے مدینے نمو کر کے سید پکارے یزیدی کتیان دے پیران دے تھلے سید دا نازک شریر آ گیا ہے وراؤ ذرا اکھیوں نی نیر چھم چھم وراؤ ذرا اکھیوں نی نیر چھم چھم کہ ہن پھر ماگے شبیر آ گیا ہے اہل بیت دیاں قربانیاں سانو عمل دا سبق دین دیاں امام حسین اس حدیث دے راوی نے فرمایا جدو میں اپنے نانا جان تو فرمایا خود سنیا ہے جس انسان تے زندگی چ دکھ آیا ہوئے پریشانی آئی ہوئے زندگی دا حصہ نے دکھ پریشانیاں کسی عزیز دا جدا ہون دا صدمہ مال دے چلے جان دا صدمہ کہندے نے او وقت او صبر کرے حضور کوڑو امام حسین کہندے نے میں خود سنیا ہے پھر وقت لنگ جائے انہوں وہ گل یاد آ جائے وہ صدمہ یاد آ جائے بھائی دا جدا ہونا عزیز دا جدا ہونا وہ دکھ یاد آ جائے جس تے انہیں صبر کیتا سی تے پڑھ لوے انا للہ و انا الیہ راجعون امام حسین کہندے میں اپنے نانا جان تو خود سنیا ہے جتنا ثواب اللہ نے اس نے اس موقع تے دیتا ہوئے گا اتنا ہی اللہ اجر انہوں پھر عطا کر دے گا دکھ پریشانی جدوں بھی یاد آئے سالاں تو بعد مہینیاں تو بعد دناں تو بعد جدوں یاد آئے انا للہ و انا الیہ راجعون پڑھنا لینو اللہ پھر اتنا ہی ثواب عطا کر دے گا دعا ہے کہ اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے